بے شمار ہے۔ اک شعر ندیم بھائی۔ جی، ارشاد۔ کہ تھوڑی جیہی اصلاح اپنی، کوئی دوستاں دی ہوندے نیں کوئی مسائل، کہ کتنا عظیم ناں ہے حق دے ولی دا ناں۔ کتنا عظیم ناں ہے حق دے ولی دا ناں، اور دشمن دا تروہ کڈھیندا ہے شیر جلی دا ناں۔ دشمن دا تروہ کڈھیندا ہے شیر جلی دا ناں۔ اور مکھڑا لطیف جس دا تکنا ثواب ہے، بھنگ پی کے نہ لیا کر مولا علی دا ناں۔ مکھڑا لطیف جس دا، مکھڑا لطیف جس دا بڑا پیغام ہے سر۔ تکنا ثواب ہے، بھنگ پی کے نہ لیا کر مولا علی مولا علی دا ناں۔ دوستو، پیر شمشاد علی شاہ صاحب دی تشریف فرما ہے۔ مرحوم دے ایصال ثواب واسطے پہلے دو چار چیزاں میں عرض کر رہیا ہاں۔ 13 رجب دے حوالے نال اک بالکل تازے جیہے چار شعر میں تہاڈی نذر کردا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج ہے 13 رجب، اج ہے 13 رجب، اج ہے 13 رجب، اج ہے 13 رجب، علی گھل کے کیڈا کرم کیتا رب۔ اج ہے 13 رجب، اج ہے 13 رجب۔ مڑ سماعت فرمیسو۔ اج ہے 13 رجب، اج ہے 13 رجب، علی گھل کے کیڈا کرم کیتا رب۔ اج ہے 13 رجب۔ اور کعبے اندر ہے اس دی ولادت ہوئی، کعبے اندر ہے اس دی ولادت ہوئی، عرشی فرشی نوں رج کے سعادت ہوئی، تسے دلاں دی اج پوری ہو گئی طلب۔ اج ہے 14 رجب۔ تسے دلاں دی اج پوری ہو گئی طلب۔ اج ہے 13 رجب۔ اور خدا جس نوں شیر خدا آکھیا ہے، خدا جس نوں شیر خدا آکھیا ہے، نبی جس نوں اپنا بھرا آکھیا ہے، فی النار کر چھوڑے اس کی مرحب۔ اج ہے 13 رجب، اج ہے 13 رجب۔ اور طاقتاں جرأتاں دا حوالہ ہے جو، طاقتاں جرأتاں دا حوالہ ہے جو، باعمل تے علم دا حوالہ ہے جو، سکھایا زمانے نوں جس نے ادب۔ اج ہے 13 رجب۔ سکھایا زمانے نوں جس نے ادب۔ اج ہے 13 رجب، اج ہے 13 رجب۔ اور شعر ویکھنا شمشاد صاحب کہ ولایت دا منبع، علم دا سمندر۔ ولایت دا منبع، علم دا سمندر، تقلید کر کے بنے کئی قلندر۔ ولایت دا منبع، علم دا سمندر، تقلید کر کے بنے کئی قلندر۔ شرافت تے جس دا ہے اعلیٰ نسب۔ اج ہے 13 رجب، اج ہے 13۔ آخری شعر ویکھسو کہ فرمایا کئی جا رسالت مآب اے۔ فرمایا کئی جا رسالت مآب اے، لطیفے دے مکھڑے نوں تکنا ثواب اے۔ وضو کر کے نہ ایہدا لے با ادب، وضو کر کے نہ ایہدا لے با ادب۔ اج ہے 13 رجب، اج ہے 13 رجب۔ فائدہ تاں زیادہ اسے شے دا ساڈے عزیز نوں ہونا ہے۔ تن چار شعر ہور تھوڑے جیہے نعتیہ سماعت فرما لو۔ شعراء کرام تشریف فرما ہن، اک قطعہ بغیر نقطیاں دے اور اک نعت دے چار شعر بغیر نقطیاں دے شعراء کرام۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اچھا، بہت اچھا۔ ایہہ چیزاں ہر جگہ تے نہیں نا پڑھی نہیں ملدی۔ سمجھن والے دوست ہووے تاں اوتھے ذرا زیادہ مزہ آندا ہے کہ اس دی ادا وی وکھری۔ واہ، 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 واہ۔ اس دی، دو شعری قطعہ۔ اس دی ادا وی وکھری، اس دے اصول وکھرے۔ اس دی ادا وی وکھری، اس دے اصول وکھرے۔ سارے رسولاں کولوں ساڈے رسول وکھرے۔ سارے رسولاں کولوں ساڈے رسول وکھرے۔ نعت چار شعر سماعت فرمیسو کہ کامل اکمل آلہ کملی والا ہے۔ کامل اکمل آلہ کملی والا ہے، احمد کرماں والا کملی والا ہے۔ کامل اکمل آلہ کملی والا ہے، احمد کرماں والا کملی والا ہے۔ اور سارے گلاں کولوں وکھری مہک کمال اے مکھڑے دی۔ سارے گلاں کولوں وکھری مہک کمال اے مکھڑے دی، گلاں دا گل لالا کملی والا ہے۔ گلاں دا گل لالا کملی والا ہے۔ کامل اکمل آلہ کملی والا ہے۔ اور اسم احمد، احمد والو، کل دکھاں دا دارو ہے۔ اسم احمد، احمد والو، کل دکھاں دا دارو ہے۔ سکھاں دی وی مالا کملی والا ہے۔ سکھاں دی وی مالا کملی والا ہے۔ اور مولا ہر اک کولوں موہرے، مولا کرم کماوو ہا۔ مولا ہر اک کولوں موہرے، مولا کرم کماوو ہا۔ ہر اک کولوں کاہلا کملی والا ہے۔ ہر اک کولوں کاہلا کملی والا ہے۔ اور سارے عملاں کولوں مولا، کورے سارے کورے ہاں۔ سارے عملاں کولوں مولا، کورے سارے کورے ہاں۔ ساڈے کول حوالہ کملی والا ہے۔ ساڈے کول حوالہ کملی والا ہے۔ کامل اکمل آلہ کملی والا ہے۔ احمد کرماں والا کملی والا ہے۔ اور اک آخری نعتیہ شعر سماعت فرمیسو کہ جے چاہندا ہے نصیباں وچ بہشتاں دی ہوا ہووے۔ جے چاہندا ہے نصیباں وچ بہشتاں دی ہوا ہووے، لطیف حق محبت دا فریضہ وی ادا ہووے۔ پیغام۔ لطیف حق محبت دا فریضہ وی ادا ہووے۔ اور توں ذکر خیر کیتا کر، توں ذکر خیر کیتا کر وضو دے نال دوہاں دا، محمد دی تعریف ہووے یا خالق دی ثنا ہووے۔ توں ذکر خیر کیتا کر وضو دے نال دوہاں دا، محمد دی تعریف ہووے یا خالق دی ثنا ہووے۔ سامعین محترم،